السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وإذا أذقنا الناس رحمة فرحوا بها وإن تصبهم سيئة بما قدمت أيديهم إذا هم يقنطون۔ تمام قسم دی تعریفات تحمیدات کبریائیاں بڑائیاں دے لائق رب العالمین دی واحد ذات ہے۔ بے شمار انگنت درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، محترم دوستو، بزرگو، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، اللہ سبحانہ و تعالی دی مقدس کتاب دے وچوں سورہ روم دی 36 نمبر آیت تلاوت کیتی ہے۔ اللہ رب العالمین نے بنی نو انسان نو اپنی عبودیت اور اپنی بندگی واسطے پیدا فرمایا ہے۔ موت اور زندگی دی دوڑ اور تخلیق اس واسطے بنائی لیبلوکم ایکم احسن عملا، تاکہ انسان نو پرکھیا جائے اچھے عمل کیڑا کردا ہے، برے عمل کیڑا کردا ہے۔ کون امتحاناں دے اندر کامیاب ہوندا ہے تے کون ناکام ہوندا ہے۔
انسان دی زندگی نو اللہ تعالیٰ نے خوشی اور غمی دا ایک سنگم بنایا ہے۔ یہ اندر امید و بیم، دکھ سکھ، نہ ختم ہونے والا سلسلہ قیامت تک جاری رہے گا۔ انسان دی زندگی دے اندر دکھ بھی آن گے، سکھ بھی آن گے، لیکن جڑے ایمان والے ہون، جنہاں اندر اللہ تعالیٰ نے ایمان دی مٹھاس رکھی ہوئے، او مصائب دے اندر، امتحاناں دے اندر کامیاب بھی ہوندے نے، صبر بھی کردے نے، اور جدوں انہاں نوں خوشی ملدی ہے شکر کردے نے، جدوں مصیبت آندی ہے صبر کردے نے۔ لیکن جڑے ایمان دی مٹھاس تو محروم لوگ ہوندے نے، جڑی میں ابتدا دے اندر آیت مبارکہ پڑھی، تلاوت کیتی، او دے اندر اللہ نے یہ ہوئی بات بیان فرمائی کہ جدو اسی لوگاں نوں اس بات دا مدہ چکھانے ہاں کہ وہ لوگ فراوانی دے اندر نے، سہولتاں دے اندر نے، لوگ خوش ہوندے نے، لیکن اللہ فرماندے نے جدو اسی انہاں نوں امتحاناں دے اندر مبتلا کرنے ہاں تے اللہ دی رحمت تو مایوس ہو جاندے نے، اللہ دی رحمت تو نا امید ہو جاندے نے۔ ایمان دی محرومی، ایمان تو محروم لوگ جدوں عیش و عشرت دے دن آندے نے بڑے خوش ہوندے نے، جدوں مصیبت دے دن آندے نے نا امید ہو جاندے نے۔ موجودہ حالات ہر طرف مایوسی ہی مایوسی ہے، معیشت دے لحاظ نال، معاشرت دے لحاظ نال، سیاست دے حالات نال ساڈے اندر مایوسی پیدا کر رہے نے یہ حالات۔ ہر کوئی ایک دوسرے دے گلے اور شکوے کر رہا ہے، مستقبل خطرات دے اندر نظر آ رہا ہے، لیکن اسی اس بات نو بھول چکے ہاں کہ اسی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی امت ہاں، اور اس پیغمبر نے ساڑے حق دے اندر بڑیاں دعاواں کیتیاں نے، اور اسی بہترین امت ہاں، اور اللہ رب العالمین نے سانو دنیا دا بہترین خطہ عطا فرمایا ہے۔ مایوسی انسان دے اندر کیوں پیدا ہوندی؟ پہلی چیز، انسان اللہ دی رحمت تو مایوس ہو جاندہ ہے۔ اللہ دے بے شمار احسانات اور انعامات نے انسان تے، لیکن جاہل بندہ اللہ دی رحمت تو مایوس ہو جاندہ ہے۔ انہوں پتہ نہیں اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ینفع ذا الجد منک الجد۔ نماز تو بعد جیسی اذکار کرنے ہیں، نبی علیہ السلام نے اپنے صحابی نو کیا کہ اے میرے صحابی اس زندگی کی ذکر نہ چھڑی کہ اللہ جدو تو کھون تے آئیں دنیا دے نہیں سکتی، جدو تو لین تے آئیں تے دنیا کھو نہیں سکتی، جدو ایک چیز تو عطا کرنی ہے دنیا مل کے دور لا لے وہ کھو نہیں سکتی، کہ جدو تو کھون تے آئیں تے ساری دنیا بھی مل کے دے نہیں سکتی۔ ایک مومن دا اس بات تے ایمان ہونا چاہیے۔ رحمت تو مایوسی، اور دوسری چیز خوف الہی دے اندر غلو۔ ایک انسان دے اندر گناہ موجود نہیں، انہوں پتہ میرے اندر گناہ بہت زیادہ نہیں اور توبہ تائب بھی ہونا چاہتا ہے، لیکن او دے ذہن دے اندر شیطان ایسی بات پا دیندہ کہ تیرا گناہ ایڈا وڈا ہے، معافی دے لائق ہی نہیں ہے گا۔ انسان سمجھتا ہے میرے تے توبہ دے دروازے بند ہو گئے نے، ایتھوں بھی انسان اللہ دی رحمت تو مایوس ہو جاتا ہے، پھر وہ گناہ تے گناہ کردا چلا جاتا ہے۔ بعض اوقات انسان
گناہ کرتا ہے اور اتنے زیادہ گناہ کرتا ہے، انہوں اس بات کا احساس بھی ہے کہ ایک وقت آئے گا میرا اللہ میری کایا پلٹ دے گا، مینوں صراط مستقیم تے لے آئے گا، لیکن ان کا بہنا اٹھنا ہی یہو جہے لوگوں کے نال ہوتا ہے کہ انسان توبہ طائب ہو ہی نہیں سکتا۔ مجلس جڑی ہے نا، مجلس بندے نو خراب کر دیندی، گندے لوگوں کے نال بیٹھتا ہے، جوا کھیڈن والے لوگ، رشوت لین والے لوگ، سود کھان والے لوگ، لوگوں کے نال زنا کرن والے لوگ، شراباں پین والے لوگ، جب ایسے لوگوں کی بیٹھک اپنائے گا تو کدی گناہاں تو توبہ نہیں ہوئے گی۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جہدے نال دوستی کردے جے نا، سب تو پہلے ان کا دین ویکھو، کیونکہ ان دیاں عادتاں جڑیاں نے وہ تہاڈے اندر ڈیویلپ ہون گیاں۔ اور چوتھی چیز ہے اللہ دی رحمت تو مایوسی انسان نو ادوں ہوندی جدوں انسان صبر نہیں کرتا۔ مصائب، ابتلاواں، امتحانات انسان تے آندے اور انسان جلدی جلدی نتیجہ اخذ کرنے کی کوشش کرتا ہے، مینوں دا جلدی رزلٹ ملے، جبکہ معاملات اللہ دے اختیار دے اندر ہوندے نے، انہوں چاہیے صبر کرے، اور جدوں نتیجہ حاصل کرن دے پے در پے انسان رہندا ہے، وہ دے صبر دا پیمانہ لبرید ہو جاتا ہے اور اللہ دی رحمت تو مایوس ہو جاتا ہے۔ پنجویں چیز، جدوں انسان دے دل دے اندر دنیا دی محبت، دنیا دا مال گھر گھر جائے نا، پھر انسان ہر وقت سکون محسوس کرنا چاہتا ہے، راحت محسوس کرنا چاہتا ہے، اطمینان محسوس کرنا چاہتا ہے، اور دنیا دی محبت دے اندر آ کے انسان پھر اللہ دی رحمت تو مایوس ہو جاتا ہے۔ جبکہ حالات جیسے بھی ہون، ایک مومن نو اللہ دی ذات تے توکل کرنا چاہیے، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا چاہیے، اور انہوں یہ بات سوچنی چاہیے ہے کہ اللہ دی رحمت تو صرف مومن اور مسلمان ہی نہیں بلکہ غیر مسلم بھی مستفید ہو رہے ہیں۔ یہود و نصارہ، ہندو، کنیاں قوماں غیر مسلم اللہ دی رحمت تو فائدہ اٹھا رہی ہیں، اور یہ دولت کوئی ایڈی چنگی چیز نہیں، آزمائش امتحان ہے۔ اگر یہ چنگی چیز ہوندی اللہ قرآن چ فرماندا ہے پھر میں مومناں نوں ہی دیندا، فرعون نوں نہ دیندا، نمرود نوں نہ دیندا۔ نا امیدی کفر ہے، نا امیدی شرک ہے۔ جدوں انسان اللہ دی رحمت تو مایوس ہو جاتا ہے، انسان اپنی توحید تو بھی ہاتھ دھو بیندا ہے، اپنے عقیدے تو بھی ہاتھ دھو بیندا ہے، پھر انسان اپنے دکھ درد دا حل شرک دے اڈیاں تے لبدا ہے، لیکن اتوں نہیں لبدا۔ جدوں انسان اللہ دی رحمت تو مایوس ہو جاتا ہے، پھر مسجداں اندر رونق نہیں رہندی، انسان اذکار اندر بھی سستی کرتا ہے، انسان عبادات اندر بھی سستی کرتا ہے۔ جدوں انسان اللہ دی رحمت تو مایوس ہو جاتا ہے، موجودہ صورتحال ساڈے سامنے ہے، کڈی وڈی آزمائش آ چکی ہے مسلمانوں تے، لیکن اس کے باوجود جڑا بندہ جتھے بیٹھا ہے اوتھے ہی بیٹھا ہے۔ مسجداں دی رونق اوویں ہی ہے جویں پہلوں سی، توبہ طائب ہون واسطے لوگوں کو وقت کوئی نہیں، ہر بندہ چاہتا ہے کہ یہ مصیبت ٹل جائے، یہ پریشانی ٹل جائے، اس آزمائش تو اسی باہر آ جائیے، لیکن وہ دا حاصل کلام بھی رب نے دسیا ہے کہ مصیبتاں کیویں ٹلدیاں نے۔ انسان نو اللہ رب العالمین دی رحمت تو کدی مایوس نہیں ہونا چاہیے۔ جدوں انسان تے پریشانی آئے، انسان اللہ رب العزت دی رحمت نو سامنے رکھ کے وہ کول سوال کرے کہ یا اللہ تو بڑا رحیم ہے، تو رحمان ہے، اللہ تو رؤوف ہے، اللہ تو میری پریشانی نو دور کر دے۔ جدوں انسان کو گناہ ہو جائے، انسان اللہ دی مغفرت نو سامنے رکھ کے کہے کہ یا اللہ تو غفور ہے، یا اللہ تو غفار ہے، یا اللہ تو گناہاں نو بخشن والا ہے، اللہ تو میرے گناہاں نو معاف کر دے۔ جدوں انسان بیمار ہو جائے،
گرچہ بیماری جڈی مرضی وڈی ہے ڈاکٹر نے جواب دے چھڑیا ہے، ہسپتالاں نے جواب دے چھڑیا ہسپتالاں والیاں نے، لیکن ابراہیم علیہ السلام نے کی فرمایا وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدوں میں بیمار ہو جاواں میرا رب مینوں شفا دیندا ہے۔ انسان اللہ دے کولوں دعا کرے، کسی بھی معاملے دے اندر انسان پریشان ہے، انسان گنہگار ہے، انسان مریض ہے، کسی بھی معاملے دے اندر انسان تے پریشانی آ دیے، انسان نو ہر معاملے دے اندر اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا چاہیے، حسن ظن رکھنا چاہیے۔ اللہ دی رحمت تو حسن ظن، ایک بدگمانی ہوندی ہے، ایک حسن ظن ہوندا ہے۔ بدگمانی ہوندی ہے ایویں ٹیوے لائی جانے کہ میرا کام تو ہو ہی نہیں سکتا، میں تو بڑا گندا، نہیں، اللہ دی ذات تو حسن ظن رکھنا۔ اللہ تعالیٰ نے قرآن اندر بیان فرمایا کہ میں بندے دے نال ہمیشہ آسانی دا ارادہ رکھنا، میں بندے اپنے مومن بندے دے نال کندی تنگی دا ارادہ رکھیا ہی نہیں۔ اسی کیویں کہی ہے جڑی موجودہ صورتحال ہے یہ اللہ دی مرضی؟ اللہ تعالیٰ نے قرآن کی فرمایا ہے؟ اللہ تعالیٰ فرماندے نے جدوں اولاد نہیں نہ ہوندی، جدوں بیٹا ہوندا ہے نا تے پھر جناب جدوں بیٹا نہیں نہ ہوندا میرے کولوں دعاواں کردے نے، روندے نے، پٹدے نے، تے جدوں میں بیٹا دے دیواں تے او دی نسبت غیر اللہ دی طرف کر دیندے کہ فلانے نے دیتا ہے، یہ فلانے نے دیتا ہے، یہ فلانے دی طفیل، تے جدوں بیٹی ہوے تے کہندے نے اللہ دی مرضی۔ یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ اللہ فرماندے نے حالانکہ بیٹے بھی میں ہی دینا تے بیٹیاں بھی میں ہی دینا، رلویں بارش بھی میں ہی پانا، ویجعل من یشاء عقیما، بانج بھی میں ہی بنانا، جنہوں بانج کر دیواں دنیا دی کوئی طاقت بیٹا بیٹی نہیں دے سکتی۔ اللہ فرماندے نے جدوں بیٹا ہوندا ہے نسبت غیر اللہ دی طرف کر دے جے، جدوں بیٹی ہوندی تے کہندے جی اللہ دی مرضی۔ حسن ظن نہیں رب دی ذات تے ہے، بدگمان ہے انسان اللہ دی ذات تے، انسان دے بارے تے بدگمانی ہے ہی ہے، رب دی ذات دے بارے بھی بدگمانی۔ نولیہ ما تولا، اللہ تعالیٰ نے قرآن سے فرمایا کہ جنج دا بنے گا نا میں تینوں اونج دا ہی بنا دیاں گا، جس طرح تیرا عقیدہ ہوئے گا میں تینوں ادھر ہی پھیر دیاں گا۔ جس طرح بدگمانی انسان دی رب دی ذات دے بارے ہے نا تے حدیث قدسی سننا، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، حدیث قدسی ہے، اللہ رب العالمین بیان کر دینے، اللہ رب العالمین فرمان دینے میں اپنے بندے دے گمان دے مطابق جے ہو جی بندے دی سوچ او ہوئی اللہ رب العالمین عطا فرمان دینے۔ اللہ رب العالمین فرمان دینے او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میں اپنے بندے دے گمان دے مطابق دے نالا جویں دا میرے بندے دا میرے تو گمان رہندا ہے اوویں عرشاں والا رب بھی اون دے نال ہے۔ اگر میرا بندہ اللہ رب العالمین بیان کر دینے، اگر میرا بندہ اللہ رب العالمین کہہ رہے نے او کائنات دے لوگوں راوی آمنہ دا لال جے اللہ رب العزت دا فرمان بیان کر رہے نے، اللہ رب العالمین کہہ رہے نے فرما رہے نے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اگر ایک بندہ ایک گٹھ میرے قریب ہوندا ہے میں ایک ہاتھ اپنے بندے دے قریب ہونا، گمان ہے نا گمان، انسان اللہ دی طرف جا رہے آئے رب اپنے بندے دی طرف آ رہے آئے او دے گمان دے مطابق اگر پیران فقیران دے در تے جائے گا اللہ رب العالمین بھی او دے گمان دے مطابق ہوئے گا۔ نولی ما تولا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دے قریب میری امت دے اندر شرک آ جائے گا، شرک اصغر آ جائے گا۔ صحابہ کہندے نے اللہ دے نبی علیہ السلام دی شرک اصغر کیے، میرے آقا فرماندے نے دکھاوا بڑا آ جائے گا، لوگ وکھا کے نمازاں پڑھن گے، لوگ وکھا کے صدقے کرن گے، لوگ وکھا کے روزے رکھن گے۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ وکھا کے نماز پڑھے گا، وکھا کے روزے رکھے گا، وکھا کے صدقہ کرے گا،
کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین پوری مخلوق دے سامنے اس بندے نو باہر کٹ کے کہیں گے، اے میرے بندے جنہاں نو وکھا کے نماز پڑھنا سے، جنہاں نو وکھا کے صدقہ کرنا سے، جنہاں نو وکھا کے روزے رکھنا سے، اج جا انہاں دے کول جا کے اجر لے لے، عرشاں والے رب دے کول تیرے واسطے کچھ بھی کوئی نہیں۔ بندے دے گمان دے مطابق اللہ فرماندے نے نولیہ ما تولا، جدھر نو پھریں گا میں تینوں ادھر نو ہی پھیر دیاں گا۔ بندے دے گمان دے مطابق اللہ فرماندے نے ایک گٹھ بندہ قریب ہوندا ہے، میں اون دے ایک ہاتھ قریب ہوندا وا، بندہ ایک ہاتھ میرے نیڑے آندا ہے، میں دو ہاتھ بندے دے قریب آنا۔ اللہ رب العالمین فرماندے نے او دنیا والے ہو، میں اپنے بندے دی انی قدر کرنا، انی رسپیکٹ کرنا، اگر میرا بندہ میرے والے مینوں پکارن واسطے، میرے کولوں معافی منگن واسطے، میرے راج صدقہ کرن واسطے، میرے واسطے روزہ رکھن واسطے، اللہ فرماندے نے میرا بندہ میرے والے چل کے آندا ہے، مینوں میری کبریائی دی قسم ہے میں اپنے بندے والے دوڑ کے آنا وا۔ ایک گمان ہے بندے دا، جویں دا انسان ہوئے گا نا رب نو اوویں دا پائے گا۔ انسان دے گمان دے مطابق، اور انسان نو پھر رب دی ذات تے حسن ظن ہونا چاہیے۔ اج سانو اللہ دی ذات تے حسن ظن ہی کوئی نہیں۔ نماز پڑھنے او دی بھی کوئی جناب او دے معاملے دی سمجھ ہی نہیں آندی، دعا مانگنے اس معاملے دی بھی سمجھ نہیں آندی، صدقہ کرنے اس معاملے دی بھی سمجھ نہیں آندی، کیونکہ رب دی ذات تے حسن ظن اور توکل اور یقین ہی کوئی، فارمیلٹی پوری ہو رہی ہے۔ کیونکہ اسی امت محمدیہ دے افراد ہاں جناب، بس وہ ایک روایتی چیزاں چل رہی نے، کاش کہ اسی انہاں نو نا سوچ سمجھ کے تدبر غور اور فکر دے نال اس عمل نو کریے تے ایدہ رزلٹ ویکھنا پھر کی نکلدا ہے۔ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر بے شمار انبیاء دے واقعات بیان فرمائے نے۔ اللہ رب العالمین نے نا ایوب علیہ السلام دا واقعہ بیان فرمایا قرآن اندر۔ اللہ دے پیغمبر ایوب علیہ السلام نا بعد مفسرین نے محققین نے 18 سال دا ذکر کیتا ہے۔ 18 سال ایک بندہ بیمار رہے، آپ سوچئے کہ ان دی کیفیت کینجی دی ہوئے گی، ان دی حالت کینجی دی ہوئے گی۔ 2-3 گھنٹے دے اندر 2-3 دن بخار چڑھ جائے، ایک دن ہی بخار چڑھ جائے، بندے نو مروڑ کے رکھ دیندا ہے۔ 18 سال بیمار رہے تے اللہ دا کوئی شکوہ نہیں کیتا، اے حسن ظن نے اللہ دا کوئی گلہ نہیں کیتا۔ آپاں دا جناب بہ جانے ہاں تو جناب اللہ دے گلے کیتی جانے ہاں، جناب میرے کو وہ بھی کھولیا، میرے کو وہ بھی کھولیا، مینوں آ بھی بیماری لگ گئی، میرے ڈنگر مر گئے، جناب پتہ نہیں کی کچھ اللہ دے گلے کیتی جانے ہاں، انسان گلے کردا ہے۔ لیکن اللہ دے نبی ایوب علیہ السلام نے کیسی پیاری دعا کی تھی۔ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر بیان فرمایا وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ فَاسْتَجَبْنَا لَهُ فَكَشَفْنَا مَا بِهِ مِنْ ضُرٍّ وَآتَيْنَاهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ معهم رحمة من عندنا وذكرى للعابدين۔ اللہ دے نبی ایوب علیہ السلام بڑی لمبی بیماری آئی، بیویاں بھی چھڑ کے چلیاں گئیاں، رشتہ دار بھی چھڑ کے چلے گئے۔ بعد لوگ کہندے نے ایوب علیہ السلام نو نعوذ باللہ بدن دے اندر کیڑے پہ گئے سی۔ من گھڑت بات ہے، اللہ کدی بھی اپنے پیغمبر نو ایڈا وڈا روگ نہیں لے لا سکتا، اللہ کدی بھی اپنے پیغمبر نو ایڈی وڈی آزمائش دے اندر مبتلا نہیں جے کردا۔ کیڑیاں والی بات من گھڑت
ضرورت ہے، ایک لمبی بیماری آئی، وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ، اس بیماری دے اندر، اس آزمائش دے اندر ڈنگر بھی چلے گئے، اولاد بھی چلی گئی، آج موجودہ صورتحال بھی یہو جی بن چکی ہے، پانی سب کچھ نکل گیا۔ جدو پانی آندا ہے تے اللہ دا بہت بڑا عذاب ہے، اللہ رب العزت دی گرفت دے اندر مسلمان کلمہ پڑھن والے آ چکے نے، اور میرے بھائی اللہ رب العزت دا پیغمبری 18 سال بیمار رہا ہے، اجے تے چند دن ہی ہوئے نے اسی ازمائش دے اندر، اس ازمائش دے اندر مبتلا، تے نبی تے 18 سال تو لگا آ رہے آئے۔ اللہ دا نبی ایوبی علیہ السلام تے اللہ رب العالمین نو کی کہندے نے، وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ اللہ بڑی لمبی بیماری آئی ہو، اللہ بڑی لمبی آزمائش آئی ہو، کسے دربار تے نہیں گئے، کسے مزار تے نہیں گئے، کسے بزرگ دا وسیلہ نہیں پایا، باب آدم دا واسطہ نہیں پایا۔ وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ، اسی ویکھیے ساڈے ہڈاں دے اندر، ساڈے ساہ دے اندر، انگ انگ دے اندر شرک رکھ چکے آئے۔ اللہ دی قسم ہے، چھوٹی جی چھوٹی عرضی بھی ہوئے مزاراں تے چلے جانے ہاں، چھوٹی چھوٹی گل ہوئے مزاراں تو حل کروان دی کوشش کرنے ہاں۔ اپنی توحید نو خالص کر لے، اپنے عقیدے نو خالص کر لے۔ اللہ دا نبی ایوبی تے اللہ رب العالمین نو کی کہندے نے، وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ اللہ بڑی لمبی بیماری آئی ہے، وَأَنْتَ أَرْحَمُ الراحمین، بیماری دے اندر کوئی گلہ نہیں کیتا، بیماری دے اندر کوئی شکوہ نہیں کیتا۔ 18 سال گزر گئے نے، اللہ دا نبی ایوب اے نہیں کہہ رہا، اللہ ویہلا میں کیسا تیرا پیغمبر ہاں، تو میرے کولو دین دا کام بھی لے رہے آئے، لیکن میں منجے تے پیا، میں کنج تبلیغ کر سکنا۔ اللہ بیویاں بھی ساتھ چھڑ گئیاں، اللہ رشتہ دار بھی ساتھ چھڑ گئے، اللہ اولاد بھی کھو لیو، اللہ مویشی بھی کھو، بڑے بڑے ذمہ دار سن، اللہ مویشی بھی کھو لئی، اللہ فصلاں بھی گرک تباہ و برباد ہو چکیاں نے۔ اللہ رب العزت دے سامنے کوئی گلہ نہیں کیتا، اللہ اولاداں چلیاں گئیاں، اللہ ڈنگر چلے گئے، اللہ رشتہ دار چلے گئے، اللہ فصلاں چلیاں گئیاں، کسے چیز دا گلہ نہیں کیتا۔ کی کہندے نے، وَأَنْتَ أَرْحَمُ الراحمین، اللہ تو بڑا ہی رحم کرن والا ہے، اللہ تو تے بڑا ہی غفور الرحیم ہے، اللہ تو بڑا ہی رحم کرن والا ہے۔ اللہ اپنی رحمتاں دا نزول فرما دے۔ ایک رب نو پکارے آئے، کسے ہور نو اپنا ساتھی نہیں بنایا، کسے قبر شجر حجر دے سامنے نہیں چھکے، اللہ رب العزت دے دروازے دی کنڈی کھڑکائی ہے۔ تے اللہ رب العالمین قرآن اندر فرما رہے نے، فَاسْتَجَبْنَا لَهُ فَكَشَفْنَا مَا بِهِ مِنْ ضُرٍّ وَآتَيْنَاهُ أَهْلَهُ وَمِثْلَهُمْ مَعَهُمْ رَحْمَةً مِّنْ عِنْدِنَا۔ اللہ فرماندے نے ایوب نبی دیاں ادامہ سانو انیاں پسند آئیاں۔ اللہ قرآن اندر دوسرے مقام تے بیان فرماندا ہے، 2 چشمے چلا چھڑے۔ اللہ رب العالمین نے فرمایا، اے میرے ایوب علیہ السلام، ایک چشمے دے اندر پانی پی لے، ایک چشمے تو پانی پی لے، ایک چشمے دے اندر غسل کر لے۔ جدو پانی پیویں گا، پانی جسم دے اندر جائے گا، اندر دیاں بیماریاں دور ہو جان گیاں۔ جدو غسل کریں گا، اللہ رحمت دے نال باہر دیاں بیماریاں دور کر دے گا۔ توحید ہے، شرک نہیں کیتا۔ بیماری چ لوگ کی کر جاندے نے، 2-4 دن بخار نہ لوے دھاگے دم کروا کے بن لیندے نے، طویز لے لیندے نے لوگ کہ بیماری ٹل جائے۔ لیکن اللہ دے نبی ایوب علیہ السلام نے فرمایا، انت ارحم الراحمین، اللہ تو رحم کرنا لائے۔ مصیبت پریشانی دے وقت استغفار دعا آسان حل ہے انسان نو مصیبت تو دور کرن دا۔ ساڈے کول ٹائم ہی کوئی نہیں،
تے اللہ رب العالمین کی فرماندے نے فاستجبنا له فکشفنا به من ضر، اسی ایوب نبی دیاں دعاواں نو قبول کیتا، اسی اس بیماری دے اندروں شفاواں عطا فرمائیاں، وآتیناہ اہلہ ومثلہم، اللہ تے حسن زن سی، اللہ تو کھویا ہے، اللہ تو ہی عطا کرے گا، اللہ رب العزت تے حسن زن رکھیا کرو، اللہ نفع نقصان دا تو مالک ہے، اللہ نقصان بھی تیریاں مردیاں دے نال، اللہ ساڑیاں کرتوتاں دی وجہ تو ہویا ہے، اللہ عطا کرن تے بھی تو ہی قادر ہے، اللہ تیرے فیصلیاں تے اسی راضی ہاں۔ اللہ دے نبی ایوب علیہ السلام کہندے نے تے اللہ فرماندے نے وآتیناہ اہلہ ومثلہم معہم رحمتا من عندنا، اللہ رب العالمین فرماندے نے اسی اپنی رحمت دے نال، اپنی رحمت دے نال، اپنی رحمت دے نال، اپنے فضل دے نال، اپنے کرم دے نال، اللہ فرماندے نے جننے ڈنگر کھوئے سن، جنیاں فصلاں کھوئیاں سن، جنی اولاد کھوئی سی، اللہ رب العالمین فرماندے نے اسی اپنی رحمت دے نال، نبی ایوب دیاں دعاواں دے نال، نبی ایوب دے حسن زن دی وجہ تو اللہ تعالیٰ فرماندے نے اسی دگنا کر کے واپس کر دیتا، اور فرمایا کہ وَذِكْرَى لِلْعَابِدِينَ، اگے اللہ تعالیٰ نے فرمایا ان دی اندر نصیحت ہے جڑے عبادت کر دے نے، وہ کچھ سکھن کے نبی ایوب نے 18 سال بعد بھی پکاریا ہے، 18 سال کی خیال ہے پہلو دعا نہیں مانگ دے ہونگے، لیکن قبول ادو نہیں جدو رب نو پسند ہے، یہ بات یاد رکھنا، قبولیت دی اللہ نے ایک گھڑی رکھی جے۔ اور ایک اور نبی دا واقعہ اللہ رب العالمین نے قرآن مجید کے اندر بیان فرمایا وَذَكَرِيَّا إِذْ نَادَى رَبَّهُ رَبِّ لَا تَذَرْنِي فَرْدًا وَأَنْتَ خَيْرُ الْوَارِثِينَ، اللہ دے نبی زکریا علیہ السلام نے عمر 113 سال، حدیث دے اندر روایات دے اندر، بعد نے 97 سال، بعد نے 100 سال، بعد نے 119 سال، بعد نے 122 سال بھی لکھی ہے، انی عمر ہو جائے اور نبی اللہ رب العالمین دے کولو بیٹا منگدا ہے پیا، تے نال کی کہندے نے اللہ رب العالمین قرآن اندر بیان فرماندے نے زکریا علیہ السلام کہندے نے اللہ جدوں بھی منگیا ہے اللہ خالی نہیں لٹایا، اللہ جدوں بھی تیرے کولو سوال کیتا ہے اللہ تو میرے سوال نو رد نہیں کیتا، تے اللہ رب العالمین نے قرآن اندر بیان فرمایا وَذَكَرِيَّا إِذْ نَادَى رَبَّهُ رَبِّ لَا تَذَرْنِي فَرْدًا وَأَنْتَ خَيْرُ الْوَارِثِينَ، اللہ مینوں نیک بیٹا عطا فرما دے، اللہ تو بہترین وارث ہے۔ اللہ رب العالمین قرآن اندر بیان کر دینے اللہ دے نبی زکریا علیہ السلام وَذَكَرِيَّا فِي الْمِحْرَابِ، محراب اینو کیا جاندہ ہے کیونکہ یہ اندر امام کلا کھڑوندا ہے، اللہ دے نبی زکریا علیہ السلام تنہائی دے اندر رات نو چھپ چھپ کے دعاواں کریا کر دے سن، اللہ لوگ کی کہیں گے بیوی بانج ہو چکی ہے، خامد بڑھا ہو چکیا ہے، اجے بھی پتر منگدا ہے، اللہ لیکن میں تیری رحمت تو مایوس نہیں ہویا۔ اللہ میں تیری رحمت تو مایوس نہیں ہویا، اللہ مینوں پتہ ہے تو عطا کرن تے قادر ہے، اللہ اگر تو مریم نو بے موسمے پھل دے سکنا ہے اللہ تو مینوں بے موسمہ بیٹا کیوں نہیں دے سکدا، اللہ عمر گزر گئی تے گزر جائے، اللہ بیوی بانج ہوندی تے ہو گئی ہے، اللہ کوئی بات نہیں، اللہ مینوں تیری رحمت تے بڑا یقین ہے، اللہ مینوں تیری رحمت تے بڑا بھروسہ ہے۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے وَذَكَرِيَّا إِذْ نَادَى رَبَّهُ رَبِّ لَا تَذَرْنِي فَرْدًا وَأَنْتَ خَيْرُ الْوَارِثِينَ، اور جنہاں نو اولاداں نہیں اللہ دے رہا، یہ ساڑھے اپنے معاملات نے، اللہ دے اختیارات نے، اللہ رب العالمین دی حکمت ہے، اللہ رب العالمین دے معاملات دی مسئلت ہے، جلد بازی نہ کریا کر، آتن و نسخہ دس دیواں، اللہ رب العالمین نے قرآن اندر بیان فرمایا فَاسْتَجَبْنَا لَهُ وَحَبْنَا لَهُ يَحْيَا وَأَصْلَحْنَا لَهُ زَوْجَهُ،
انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ اللہ رب العالمین فرماندے نے فاستجبنا لہ، اسی اودیاں دعاواں نو قبول کر لیا۔ دعاواں ادو قبول ہوندیاں نے جدو انسان دا بیک گراؤنڈ اچھا ہوئے، دعاواں ادو قبول ہوندیاں نے جدو انسان دا کردار اچھا ہوئے، دعاواں ادو قبول ہوندیاں نے پیچھے سود دے معاملات نہ ہون، پیچھے رشوت دے معاملات نہ ہون، پیچھے حرام کھان دے معاملات نہ ہون، پیچھے حقوق العباد غصب کرن دے معاملات نہ ہون، پیچھے بیٹیاں دے حق مارن دے معاملات نہ ہون، پیچھے زکاة نہ دین دے معاملات نہ ہون، پیچھے عشر نہ دین دے معاملات نہ ہون۔ جدو انسان اینا گناہاں تو مبرہ اور منزہ ہو کے اللہ دے سامنے گڑ گڑائے گا، میں کہنا سوال ہی پیدا نہیں ہوندا۔ اللہ رب العالمین بندے دے ہاتھ خالی واپس لوٹائے۔ اللہ رب العالمین فرماندے نے جدو سفید بالا والا میرے سامنے ہاتھ چکدا ہے مینوں شرم آندی ہے، میں او دے ہتھاں نو خالی واپس لوٹا دینا۔ اج کنے بزرگ نے چھڑیاں لے کے لاٹھیاں لے کے پانی دے اندر پھر دے پینے، اللہ دا عذاب اوویں ہی منڈلا رہا ہے۔ اسی اپنی کرتوتاں تے کیوں نہیں غور کر دے، اسی اپنے گناہاں تے کیوں نہیں غور کر دے، اسی اپنے اعمالاں تے غور کیوں نہیں کر دے، اسی اوویں دی اوویں ہی ہاں۔ اج اوتھے لوگاں نو جڑیاں ضرورتاں نے انہاں ضرورتاں پوریاں کرن واسطے اسی لوگ تیار ہی کوئی نہیں۔ او کل نو اے معاملہ ساڈے نال بھی بن سکدا ہے۔ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اللہ فرماندے نے لوگو اس بات نو یاد رکھیا جے، دن برا کسے تے بھی آ سکدا ہے۔ اج او برا ہے، اج او دیتے اللہ رب العزت دے عذاب اور ازمائشاں نے کل تیرے تے بھی آ سکدیاں نے۔ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اللہ فرماندے نے اسی دناں نو پھیر پھیر کے لے آنے آ، شام نو فقیر اعظم، صبح وزیر اعظم، صبح وزیر اعظم، شام نو دسدا ہی کوئی نہیں لا۔ اے اللہ دیاں مرضیاں نے، اللہ جو چاہے کر دے کر سکدا ہے۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ۔ بہرحال بات دور نہ نکل جائے، اللہ دے نبی زکریا علیہ السلام نے دعاواں کیتیاں، اللہ رب العالمین فرماندے نے اسی انہاں دیاں دعاواں نو قبول بھی کر لیا، اسی انہاں دی بیوی نو درست بھی کر دیتا، بانجھ پن اللہ رب العالمین نے دور کر دیتا۔ اللہ فرماندے نے اسی انہاں نو بیٹا یحییٰ عطا فرمایا، نام بھی اللہ فرماندے نے اسی خود رکھیا، اور اللہ فرماندے نے مینوں میری کبریائی دی قسم ہے نہ اس تو پہلو یحییٰ پیدا ہویا ہے نہ اس تو بعد پیدا ہی کران گے۔ حسن ظن نے مومن دا حسن ظن یہ ہو جانا چاہیے، اللہ تے نا امیدی نہیں ہونی چاہیے۔ اور اگلی بات بڑی پیاری اللہ رب العالمین نے بیان فرمائی، اللہ فرماندے نے انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ اللہ رب العالمین فرماندے نے او لوگو اے دعاواں قبول کیوں ہویاں؟ ویسارعون فی الخیرات، او جدوں نیکی دا کم ہوندا سی پیچھے نہیں سی رہندے، جدوں نیکی دا کم ہوندا سی اللہ دے احکامات دی باری آندی سی نبی دوڑاں لگا دیندا سی، نبی میرے حکم تے لبیک کہندیاں ہویاں، نبی میرے حکم تے لبیک کہندیاں ہویاں دوڑ پیندا سی۔ اور اللہ رب العالمین فرماندے نے وَيَدْعُونَ رَغَبًا وَرَهَبًا وَكَانُوا لَنَا خَاشِعِينَ۔ انہیں جدوں بھی سانو پکاریا ہے امید دے نال پکاریا ہے تے ڈر دے نال پکاریا ہے۔ سانو امید بھی نہیں ہوندی، سانو ڈر بھی نہیں ہوندا۔ نمازاں وینے نا اپاں اپنیاں، ایک 10 منٹ دی جڑی نماز پڑھنے ہیں نا اللہ دی قسمیں ان دے اندر بھی سکون نہیں ہوندا سانو۔ تے نبیاں دی کیفیت کی سی؟ اللہ فرماندے نے جدوں بھی انہاں پکاریا ہے نا سانو، آپاں بھی نماز پڑھنے ہیں نا، آپاں بھی اللہ دے سامنے مناجات کرنے ہیں نا، التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ۔ اللہ ساریاں کولی باتاں، اللہ فعلی باتاں، اللہ بدنی باتاں، اللہ مالی باتاں ساریاں ہی تیرے واسطے۔
इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। अल्लाह तेरे कोल तेरी इबादत करने, अल्लाह तेरे कोलों ही मदद करने, इहदिना सिरातल मुस्तकीम, अल्लाह सीधा रस्ता विखा, मनाजात करने, लेकिन जनाब कदी इंज कदी इंज कदी इंज कदी इंज कदी इंज, ये इबादत हो रही। अल्लाह की फरमाते ने कि साडे ज़करिया नबी ने जदों भी पुकारिया डर के पुकारिया, साडे कोलों डरदे सन और उम्मीद के नाल पुकारिया है, साडे कोल कुछ भी कोई नहीं। अल्लाह की कसम है, अगर डर होवे ना तो कदी वालों तक हथ ना जाए, कदी डर होवे ना नमाज के अंदर तो फिर साड़ी निगाह सामने ना जाए। अगर नमाज के अंदर डर होए ना, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया, रब्बे किबरिया दी कसम है, आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोल एक बंदा आया, उन्हें आन के क्या तहरानी या रसूलल्लाह, अल्लाह दे नबी मैनू पाक करो, इहदे अंदर गुनाह का जिक्र नहीं हदीस के अंदर। उस बंदे ने गुनाह कीड़ा कीता सी, नबी अलैहिस्सलातु वस्सलाम खामोश हो गए, उन्हें फिर कहा तहरानी या रसूलल्लाह, अल्लाह दे नबी मैनू पाक कर दियो, आका अलैहिस्सलातु वस्सलाम खामोश हो गए। तीसरी मरतबा ने फिर किया तहरानी या रसूलल्लाह, अल्लाह दे नबी मैनू पाक करो, मैं गुनाह कीता है। उन्नी देर नमाज का टाइम हो गया, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने नमाज पढ़ाई, इन्हें पीछे नमाज पढ़ी, आका अलैहिस्सलातु वस्सलाम ने सलाम फेरिया, इन्हें फिर आड़ के किया अल्लाह दे नबी तहरानी, मैनू पाक करो। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया वो साढ़े पीछे नमाज नहीं पढ़ी, हाँ अल्लाह दे नबी पढ़ी है। आपने फरमाया अल्लाह ने नमाज की वजह तो तेरा गुनाह माफ कर छड़े। साड़ी नमाज नमाज तो होवे ना, साड़ी नमाज वो खौफे खुदा वाली तो होए ना, ततजाफा जुनूबहुम अनिल मज़ाजी यदऊन रब्बहुम खौफन व तमा। अल्लाह फरमाते ने मोमन जदों भी पुकारदा रब नूं डर के पुकारदा। अब्दुल्ला इब्न उमर रज़ियल्लाहु तआला अन्हु जो वुज़ू करया करदे सी ना, मुस्नद अहमद की रिवायत, अब्दुल्ला इब्न उमर रज़ियल्लाहु तआला अन्हु जो वुज़ू करया करदे सन जिस्म कंबदा सी इहदे करके। किसी ने पूछा की गल कोई बीमारी लग गई? अब्दुल्ला इब्न उमर क्या नहीं, मैनू बीमारी नहीं लगी। अब्दुल्ला इब्न उमर फिर कंब क्यों रहा जिस्म? क्या कि मैं वुज़ू कर रहा, मेरे अज़ा इस वास्ते कंबदे पैने, मैं जिस बादशाह के सामने जान वाला वा, पता नहीं उन्हें मेरिया दुआवां ते मनाजात कबूल करनियां ने कि नहीं करनियां। जिहदे वुज़ू की है कैफियत है, उसकी नमाज की कैफियत होएगी। असीं तो सारी नमाज वुज़ू करदे ही निगाह लैंदे हां। कई खुतबा हो रहा होंदा ते बाहर मसवाका मार रहे होंदे ने, कई फोन सुन रहे होंदे ने। ये चीज़ां खौफे खुदा दे नाल ताल्लुक नहीं रखदियां। जब तक खौफे खुदा नहीं होएगा जिंदगी की काया नहीं पलटेगी, तकवा नहीं आएगा। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम ने सानू पुकारिया डर दे नाल, उम्मीद दे नाल। जदों उन्हां डर और उम्मीद दे नाल पुकारिया, अल्लाह फरमांदे ने असीं उन्हां दीयां दुआवां नूं कबूल कीता। 113 साल की उम्र के अंदर नबी याहया अता फरमाया। और अल्लाह रब्बुल आलमीन ने अगला मुकाम बयान फरमाया फलम्मा तराल जमआनी क़ाल अस्हाबु मूसा इन्ना लमुदरकून क़ाल कल्ला इन्ना मइया रब्बी सयहदीन। वाक़या बड़ा लंबा है। मूसा अलैहिस्सलातु वस्सलाम दरिया ते पहुंचे, नाल बनी इसराइल दे कम अज कम 1.5 लाख, बाद रिवायत दे अंदर 50 लाख का भी जिक्र है। इन्ने अफराद नाल ने अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलातु वस्सलाम पिछों फिरौन की फौज चढ़ आई। दोवां ने जो आमने सामने एक दूसरे लश्कर नूं वेखिया, अल्लाह रब्बुल इज्जत दा कुरान ऐलान करदा है जो मूसा नबी दे हवारियां ने, बनी इसराइल वालियां ने इन्हां लोगां नूं वेखिया ते कहंदे ने इन्ना लमुदरकून, ए मूसा नबी फसा दिता ही, अगे दरिया है, पिछे फिरौन दा लश्कर है। हुण वेखो नबी मूसा दा तवक्कल, नबी मूसा दा हुस्ने ज़न, अल्लाह दी ज़ात ते तवक्कल, अल्लाह दी रहमत दी उम्मीद। अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलातु वस्सलाम की कहंदे ने इन्ना माइया रब्बी सयहदीन, मेरे अल्लाह ने मैनू इत्थे ही आन दा हुक्म दिता सी, मैं तुहानू इत्थे लेके आ गया। इन्ना माइया रब्बी, मेरा रब मेरे नाल है। अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलातु वस्सलाम कहंदे ने इन्ना माइया रब्बी सयहदीन, मेरा रब मेरे नाल है, मैनू अल्लाह दी ज़ात ते मुकम्मल भरोसा और यकीन है। मैनू ओदी ज़ात हुस्ने ज़न है, अल्लाह इथों ही रस्ता कढेगा, अल्लाह इथों ही रस्ता कढेगा। इहो जा हुस्ने ज़न रख, इंशाअल्लाह ताला सैलाब टल जाएगा। अल्लाह
دی رحمت تے مکمل یقین رکھ، میں اور تو اپنے آپ نو گناہاں تو مبرہ اور منزہ کر لئیے، جنہ حق دکھا دائے او حق دے دین، جنہ جڑے سود کھا رہے نے سود چھڑ دین، بے نمازی نمازاں پڑھن لگ پین، جنہ رودے نہیں رکھے رودے رکھن دا اللہ دے نال عہد کر لین، جڑے رشوتاں کھا رہے ہیں رشوتاں چھڈن دا اللہ دے نال وعدہ کر لین، جنہ بھیڑاں بھراواں دے حق کھا دینے اللہ دی قسمیں دین دا عزم کر لین، جڑے زکاتاں نہیں دیندے کہن اللہ اج تو بعد زکات دیاں گے اللہ عذاب ٹال دے، جڑے عشر دیندے نے 99% لوگ او ڈوب گئے، جنہ عشر نہیں دیتا 3-3 4-4 5-5 لاکھ عشر نہیں دیتا 5-5 کروڑ دا نقصان کرا کے بیٹھے نے۔ او میرے بھائی میرے تیرے گناہاں دی پداشی ظہر الفساد فی البحر والبحر بما کسبت ایدی الناس، اللہ فرماندے نے او بندیا زمین تے جنیاں بھی سختیاں آندیاں نے تیریاں کرتوتاں دی وجہ تو آندیاں نے، اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے، نبی موسیٰ کہندے نے مینوں اللہ دی ذات تے مکمل بھروسہ ہے اللہ ایتھوں ہی راہ کڈے گا، تے اللہ رب العالمین فرماندے نے فَأَوْحَيْنَا إِلَى مُوسَىٰ أَنْ أَضْرِبْ بِعَصَاكَ الْبَحْرَ فَانْفَلَقَ فَكَانَ كُلُّ فِرْقٍ كَالطَّوْدِ الْعَظِيمِ وَأَزْلَفْنَا ثُمَّ الْآخَرِينَ وَأَنْجَيْنَا مُوسَىٰ وَمَن مَّعَهُ أَجْمَعِينَ ثم اغرقنا الآخرین۔ اللہ رب العالمین فرماندے نے جدو موسیٰ علیہ السلام نے انی بات کی تھی فاوحینا الی موسیٰ، اسی موسیٰ نبی دے اتے وحی نازل فرمائی، موسیٰ نو کیا موسیٰ تیرے ہاتھ دے اندر کیے، اللہ اے میرا سوٹا ہے، اللہ نے کوہ تور تے بھی سوال کیتا سی موسیٰ تیرے ہاتھ دے اندر چھوڑا سوٹا ہے اینو کی کرنا ہے، اللہ اے دے نال میں بکریاں بھی چرانا وا، اللہ جدوں میں پانی پینا ہوندا ہے اللہ اینو میں کھو دے اندر لمکا دینا اے لج بوکھا بن جاندا ہے، اللہ اینو میں گڑ کے اے دے اندروں سایہ بھی ہے دے تو سایہ بھی حاصل کر لینا، اللہ نے معجزات عطا فرمائے سی۔ اللہ رب العالمین فرماندے نے اے موسیٰ تیرے ہاتھ دے اندر کی اللہ میرا سوٹا ہے، اللہ فرماندے نے اینو ذرا پانی دے اندر تے مار، اللہ تے جڑا تو حسن دن رکھے آئے، اللہ دی رحمت تے جڑا تو توکل رکھے آئے، او دا رزلٹ تے نتیجہ ویکھ لے، مومن بڑا صبر کریا کردا ہے، مومن جلد بازی نہیں کریا کردا، اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے جدوں موسیٰ علیہ السلام نے او دی ادھر جناب آسا رکھیا، پانی دی اندر آسا رکھیا، اس دریا دے اندر اپنا آسا ماریا، سوٹا ماریا، اللہ رب العالمین دا قرآن اعلان کردا ہے ایک بڑا سارا برف دا پہاڑ ادھر بن گیا، ایک بڑا سارا برف دا پہاڑ ادھر بن گیا، سارا پانی کھڑا ہو گیا، اللہ نے اپنی رحمت دے نال 12 رستے بنا چھڑے۔ مومن کسی بھی حالت اللہ تو نا امید نہیں ہوندا، اور اس حسن ظن دی اللہ نے قدر کی تھی۔ پھر اللہ فرماندے نے کہ اسی موسیٰ علیہ السلام نو پار لنگایا، جس پانی چو موسیٰ تے او دے منن والے نو پار لایا، اسے پانی دے اندر فرعون تے او دے منن والے نو غرق کیتا۔ وہ بادشاہ ہے، پانی تے حکمرانیاں بھی ہوندیاں نے، پانی بھی او دی مخلوق ہے، اے جڑا پانی آیا اے بھی او دی مخلوق ہے، کاش اسی اپنے اعمال درست کر لئیے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو ہجرت کی تھی نا، جدو غار دے اندر پہنچے تے غار سور جڑا سی نا وہ نیواں سی، باہر دا رستہ اچا سی، کافر لب دے اوتھے آ گئے تے ابو بکر صدیق نال نے، نبی علیہ السلام نال نے، تے ابو بکر کہندے نے اللہ دے نبی علیہ السلام اگر انہاں نے اپنے پیراں والے ویکھ لیا نا آپاں نہیں بچ دے۔ تے نبی علیہ السلام نے فرمایا کہ ابو بکر تیرا نہ 2 بندیاں دے بارے کی خیال ہے جنہاں دے نال تیسرا انہاں دا رب ہے، اے توکل ہے اللہ دی ذات دی۔ موت سر تے کھڑوتی ہے، کافر ننگیاں تلواراں لے کے سر تے پہنچ چکے نے، لیکن نبی دا اجے بھی حسن ظن اور توکل رب دی ذات دی ہے۔ ایہو جا توکل ساڈا ہوئے۔ توکل کا یہ مطلب ہے کہ خنجر تیز رکھ اپنا، نتیجہ اس کی تیزی کا مقدر کے حوالے کا۔ تیرا خنجر تیز ہونا چاہیے، تیرا توکل رب دی ذات تے ہونا چاہیے، اگو مالک دے اختیارات نے قبول کرے یا نہ کرے، انہوں کون کبھی اللہ تو انج نہیں تے انج کر سکتا۔
اللہ دے نبی یعقوب علیہ الصلوۃ والسلام دا بیٹا یوسف گم ہویا، 40 سال گزر گئے، اور 40 سال گزرے، 40 سال کوئی تھوڑے نہیں۔ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ۔ اللہ دا قرآن کہندا نبی یعقوب دی اکھاں دی بنائی چلی گئی بیٹے دی جدائی دے اندر، اینا روئے، اینا غم زدہ نبی یعقوب جدوں اپنے بیٹیاں نو مصر دی طرف روانہ کیتا نا گلہ لین واسطے، آخری بات تے اللہ رب العالمین دا قرآن کہندا ہے، فرماندے نے یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ انہ لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ اللہ دے نبی یعقوب علیہ الصلوۃ والسلام کہندے نے یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ، اور جلے جے بنیامین چوری دے معاملے دے اندر عزیز مصر نے اپنے کول رکھ لیا ہے، واقعہ بڑا لمبا ہے، بڑی تفصیل اندر اللہ دا نبی یعقوب کہہ رہا ہے اے میرے بیٹے ہو، لیکن ایک بات نو یاد رکھے آجے، بنیامین نو لین واسطے چلے جے، جاندیاں جاندیاں یوسف دا بھی خیال رکھے آجے، انہوں بھی سجے کھبے ویندے جایا جے، انہوں بھی تلاش کردے جایا جے۔ تے بیٹے کہندے نے ابا جی یوسف تو انہوں بھولیا نہیں، 40 سال گزر گئے نے، تے اللہ دے نبی یعقوب کہندے نے او میرے بیٹے ہو اولاداں بھولن والی چیز نہیں جے، حادثے دے اندر جڑے لوگ چلے گئے انہاں دے ماں باپ نو پوچھ کے ویکھو انہاں تے کی بیت دیے پئی، اولاداں جڑیاں نے ماں باپ نو نہیں بھول دیاں، او میرے بھائی ماں باپ نو اولاداں بھول جاندیاں نے، جڑیاں ماں باپ نے او کدی نہیں جے اولاداں نو بھول دے۔ اللہ دے نبی یعقوب علیہ الصلوۃ والسلام کہندے نے او میرے او بیٹے ہو جاندے جاندے یوسف دا بھی خیال رکھے آجے، بنیامین تو تے تسی لے کے آنا ہے، جاندے جاندے یوسف دا بھی خیال رکھے آجے۔ تے بیٹے کہندے نے ابا جی یوسف تے پتہ نہیں چھٹے آپ ہی ہے، اللہ دے نبی جی، اللہ دے نبی جی، یعقوب ساڈے باپ اے ساڈے ابا جی، ہن تے یوسف پتہ نہیں کتھے چلا گیا ہوئے گا۔ تے اللہ دے نبی یعقوب علیہ الصلوۃ والسلام اللہ رب العالمین دا قرآن کہندا ہے وَلَا تَيْأَسُوا مِن روح اللہ، او میرے او بیٹے ہو اللہ دی رحمت تو کدی مایوس نہیں ہونا چاہیے دا، اللہ دی رحمت تو مایوس کافر ہی ہویا کر دے نے۔ مینوں اپنی رب دی رحمت تے مکمل یقین ہے ایک وقت آئے گا اللہ مینوں میرے دوویں بیٹے ضرور ملا دے گا، اور وقت آیا کہ نہیں آیا؟ پھر رب دی ذات تے حسن ظن رکھو، اور سب تو پہلی چیز اپنے اعمال دی اصلاح، جب تک اپنے اعمال دی اصلاح نہیں نہ ہوئے گی عذاب نہیں ٹلنا۔ آخری بات ختم، نبی نوح دا بیٹا اکھاں دے سامنے غرق ہویا، باپ بیٹا گلاں کردے پے نے، پانی جناب جڈا ادوں اچا آیا سی نا دنیا نے اس تو بڑا سیلاب نہیں دیکھیا، دنیا نے اس تو بڑا سیلاب نہیں دیکھیا۔ اللہ دا قرآن اعلان کردا ہے آسمان دا زمین دا پانی ایک ہو گیا سی، اور تسی اپنا اندازہ لائیے کہ جڑی نوح علیہ الصلوۃ والسلام نے کشتی بنائی سی جن ہر مخلوق سی تے وہ کشتی کڈی ہوئے گی، ہر مخلوق دا جوڑا جوڑا سی۔ تے بیٹا جڑا ہے نا باپ جدو کول آئے تے باپ وصیت کر رہا ہے، نصیحت کر رہا ہے کہ اے میرے بیٹے یا بنی یرکب معنا، اے بیٹے آجا میرے نال کشتی تے سوار ہو جا، بھلائی اندے تے فائدہ اندے تے۔ انہیں کیسی صحابی الی جبل یعصمنی من الماء، ابا جی اے جڑا پیچھے پہاڑ نظر آ رہا نا میں اندے تے چڑھ جاؤں گا، تہاڈی کشتی چ نہیں بواں گا۔ فرمایا کہ اے میرے بیٹے اج اللہ دا عذاب ایڈا سخت ہے یہ کولوں کوئی نہیں بچ سکتا۔ اللہ تعالیٰ دا قرآن کہندا ہے دوویں باپ بیٹا اجا گلاں کردے پئے سی، ایک تیز موج آئی بیٹے دیاں باپ دیاں اکھاں دے سامنے بیٹے نو بہا کے لے گئی، تے باپ دی جدو شفقت اور محبت اور پیار دوست دے اندر آیا نا انہیں کی کہا ان نبنی من اہلی، اللہ میرے اہل بچوں ہے، اللہ میرا بیٹا ہے۔ تے اللہ نے کی فرمایا سی انہو لیس من اہلک انہو عمل غیر صالح، اے میرے نو نبی یہ دے عمل چنگے نہیں سن، جی دے عمل چنگے نہ انہوں پانی چ روڑی جانا چاہیے۔ اج اسی اپنے عملاں والے غور کریے، ساڈے گناہاں دی سزا ڈنگر بھگتے پے نے، اتنے جا کے ویکھیے جڑے ساتھی گئے نے جڑے ساتھی جا رہے ہیں، ایسے لوگ اتنے بیٹھے نے
ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਨੂੰ ਇੱਕ ਟਾਈਮ ਦੀ ਰੋਟੀ ਮਿਲ ਜਾਵੇ, ਸਾਨੂੰ 2 ਟਾਈਮ ਦਾ ਖਾਣਾ ਨਾ ਮਿਲੇ, ਸਾਡੇ ਡੰਗਰਾਂ ਨੂੰ ਪੱਠੇ ਮਿਲ ਜਾਣ। ਮੇਰੇ ਭਾਈਓ, ਇਹ ਬਹੁਤ ਬੜਾ ਅਲਮੀਆ ਸੋਚਣ ਦਾ ਮੁਕਾਮ ਹੈ। ਅਸੀਂ ਆਪਣੇ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਮਾफ़ी ਮੰਗੀਏ تاکہ عذاب ڈلے اور استغفار کریے۔ اللہ رب العزت دے کولو کثرت دے نال اللہ دے حضور دعا ہے جو سنیا سنایا ہے، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔